دربار شام آئے شام، دربار شام آئے شام، آئے شام آئے شام، آئے شام آئے شام، بی بی زینب روتی رہ گئی، اے کون اے دنا کیا ہے، اے سوال یزید کرے دا جے، بی بی زینب روتی رہ گئی، اے کون اے دنا کیا ہے، اے سوال یزید کرے دا جے، بی بی زینب روتی رہ گئی، اٹھ اٹھ کے سوال یزید کرندا جے، زینب روتی رہ گئی، اے کون اے دنا کیا ہے، اے سوال یزید کرندا جے، زینب روتی رہ گئی، رب جانے کتنے دن گزرے، بی بی زینب پانی پیتا نہیں، شراب پلیندا جے، بی زینب روتی رہ گئی، اے کون اے دنا کیا ہے، اے سوال یزید کرندا جے، بی زینب روتی رہ گئی، اے کون اے دنا کیا ہے، اے سوال یزید کرندا جے، بی زینب روتی رہ گئی، چڑکیندا جے، بی زینب روتی رہ گئی، اے کون اے دنا کیا ہے، اے سوال یزید کرندا جے، بی زینب روتی رہ گئی، اے کون اے دنا کیا ہے، اے سوال یزید کرندا جے، بی زینب روتی رہ گئی، سوال یزید کرندا جے، بی زینب روتی رہ گئی، اے کون اے دنا کیا ہے، اے سوال یزید کرندا جے، بی زینب روتی رہ گئی، حیران کیوں نہ نکل گیا سجاد ددم دربار اندر، سوال یزید کرندا جے، زینب روتی
رہ گئی میرے ہاتھ پابند وچ رسیاں تے پر درد نظارہ لگدا گئی.